أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إن تستفتحوا فقد جاءكم الفتح وإن تنتهوا فهو خير لكم وإن تعودوا نعد ولن تغني عنكم فئتكم شيئا ولو كثرت وأن الله مع المؤمنين۔ يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تولوا عنه وأنتم تسمعون۔ ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون۔ إن شر الدواب عند الله الصم البكم الذين لا يعقلون۔ ولو علم الله فيهم خيرا لأسمعهم ولو أسمعهم لتولوا وهم معرضون۔ تم اگر فتح چاہتے تھے، فیصلہ چاہتے تھے، تو فقد جاءکم الفتح، فیصلہ تمہارے پاس آ چکا۔ وإن تنتهوا فهو خير لكم، اگر تم باز آ جاؤ تو یہ تمہارے لیے بہتر ہے۔ وإن تعودوا، اگر تم لوٹ کر آئے، نعد، تو ہم بھی لوٹ کر آئیں گے۔ ولن تغني عنكم فئتكم شيئا، پھر ہرگز تمہیں نفع نہ دیں گی تمہاری جماعتیں، اگرچہ وہ کتنی ہی کیوں نہ ہوں۔ وأن الله مع المؤمنين، اور بے شک اللہ تعالیٰ ایمان والوں کے ساتھ ہے۔ يا أيها الذين آمنوا، اے ایمان والو، اطاعت کرو اللہ کی اور اس کے رسول کی۔ ولا تولوا عنه، اور اس نبی سے روگردانی نہ کرو۔ وأنتم تسمعون، حالانکہ تم سن رہے ہو۔ ولا تكونوا كالذين، اور مت ہو جاؤ ان لوگوں کی طرح جنہوں نے کہا ہم نے سنا، وهم لا يسمعون، حالانکہ وہ سنتے نہیں ہیں۔ إن شر الدواب عند الله، جانوروں میں، چلنے والوں میں سب سے برے وہ ہیں جو بہرے، گنگے، الذين لا يعقلون، جو عقل نہیں رکھتے۔ لو علم الله فيهم خيرا لأسمعهم، اگر اللہ ان میں کوئی بھلائی جانتے تو ان کو نفع والا سننا سنا دیتے۔ ولو أسمعهم، اور اگر ان کو سنا بھی دیں، لتولوا، تو یہ رخ پھیر کر، پیٹھ پھیر کر یہ چلے جائیں گے، اس حال میں کہ یہ اس سے اعراض کرنے والے ہوں۔ غزوہ بدر نا ذکر چلنا پیا اور اس توں پچھے اللہ تعالیٰ، اس توں جیہڑی پچھلی آیت ہے، اسے فرمایا کہ میدان جہاد وچ جس وقت بھی آؤ تاں پوری طاقت اور قوت نال آؤ، اور کہیں وجہ توں تساں نے قدم اکھڑنے نہیں چاہیدے اور تسی میدان وچوں نسو نہیں۔ ہاں، اگر کوئی پینترا بدلینا پیا اور یا پچھے لشکر وچ واپس آنا اور اتھوں ہور اپنی تعداد گھن کے ونجنے واسطے، تے ایہہ دو شکلاں وچ میدان چوں نکلنے دی اجازت ہے۔ بزدلی دی وجہ توں میدان چھوڑنا ٹھیک نہیں۔ اور جیہڑا انج کریسی تے اس نا ٹھکانہ دوزخ ہے، اور اللہ تعالیٰ نی اوہ پکڑ نا مستحق ہے جیہڑا میدان وچوں نس ونجے۔ اس توں اگلی آیت وچ اللہ تعالیٰ مسلماناں دے متعلق اور حضور صلی اللہ علیہ وسلم دے متعلق فرمایا کہ جیہڑی تساں فتح لبھی، اس فتح دے اندر زیادہ جیہڑا سبب ہے، اوہ اللہ تعالیٰ نی مدد ہے کہ اللہ تساں نال مدد کیتی کہ تساں کافراں قتل بھی کر گھدا اور حضور صلی اللہ علیہ وسلم اک کنکریاں نی مٹھی بھر کے سٹی، ترے مٹھیاں، تے اوہ پورے لشکر دیاں اکھیاں وچ پہنچ گئیاں۔ تے ایہہ اللہ نی مدد نال ہویا۔ اج نی پہلی آیت وچ اللہ تعالیٰ ابو جہل نے اس لشکر جیہڑا مسلماناں دے مقابلے وچ آئے ہے، انہاں نے متعلق اک گل بیان فرمائی۔ اور اس نا شان نزول ایہہ وے اس آیت نا کہ ابو جہل اور اس نا پورا لشکر جس وقت مکہ مکرمہ چوں روانہ ہویا مسلماناں نے مقابلے واسطے، تاں ابو جہل اپنی پوری ٹیماں سمیت بیت اللہ نا غلاف نپ کے اللہ تعالیٰ کول اک دعا منگی، اور دعا بھی اس اپنے واسطے نہیں منگی، بلکہ اس کول جیہڑے الفاظ نکلے دعائی نے، اوہ بھی عمومی الفاظ ہے۔ اس ایہہ نہیں آکھیا کہ اساں جتا دیو، ساڈی مدد کرو۔ اس اپنی دعا وچ ترے لفظ آکھے اور انہاں تریاں لفظاں چ عمومی انداز وچ اس دعا منگی کہ اے اللہ، اسی تہاڈے بیت اللہ نے مجاور اور بیت اللہ نے پڑوسی وینے پئے، اور ساڈے وچوں جیہڑا اعلیٰ قبیلہ، جیہڑے کریم النفس اور شریف لوگ ہن، اور جیہڑا دوواں لشکراں وچوں تہاڈی بارگاہ وچ زیادہ بہتر ہے، توں اس دی مدد کر۔ ایہہ ہن اپنی طرفوں دعا منگنا پیا، اور ایہہ کجھ گھڑیاں ایہجیاں ہوندیاں جتھے ابو جہل نی دعا وی قبول ہووے نی۔ اللہ تعالیٰ اس نی اس دعا قبول کر کے تے ٹھیک ہے، جیہڑا لشکر افضل ہے، جیہڑا بہتر ہے، جیہڑا جناب شریف اور کریم لوگ ہن، تے اے اللہ توں انہاں فتح دے۔ تاں ایہہ دعائیں منگ کے انہاں آئے، اور وت بدر جیہڑا انہاں نال حشر ہویا، اوہ تساں حضرات سن گھدا کہ 70 بندہ جیہڑا اوہ قتل ہو گیا اور 70 گرفتار ہو گیا اور میدان چوں نس گئے، مال غنیمت دے گئے، ان ساریاں چیزاں۔ تاں اس تے اللہ تعالیٰ ایہہ آیت نازل فرمائی کہ إن تستفتحوا فقد جاءکم الفتح، جس فتح نی تساں دعا منگی ہے مکہ چوں نکلن لگیاں، اوہ فتح تساں لبھ گئی۔ ایسا تسی انج وی آکھ سکدے ہو کہ بالکل ساڈی زبان وچ وی لفظ استعمال ہونا طنز واسطے۔ کئی بندیاں طنز کرنا ہوئے نا، تاں اسی اپنی زبان وچ وی گل آکھنے، پر جیہڑی شے منگنے ہن لبھ پئی ہے، یعنی توں جیہڑی فتح منگنے اوہ مل گئی ہے۔ یا ہور اساں پنجابی چ آکھاں بھئی ہک مار کہیں پے ونجے تے بندہ آہنا مزہ آئے، تو اچھا آ گئی۔ تے ایہہ ہن کوئی انج نہیں کہ اساں مزہ آیا مار کھاونے جو، اساں تے شودے پیڑ ہوئی، لیکن ایہہ بطور طنز آکھیا میں۔ تاں اللہ وی طنز نے انداز وچ فرمانے پئے کہ جیہڑی فتح منگنے پئے اوہ لبھ پئی نے۔ اور تساں پتہ لگ گیا کہ شریف کون ہن اور افضل کون ہن اور بہتر کون ہن اور اللہ دے نزدیک مکرم کون ہن۔ اجے وی تساں کول وقت ہے کہ اگر تسی باز آ ونجو تاں ایہہ تساں واسطے بہتر ہے۔ یعنی ظاہر ہے اللہ دا پتہ کہ انہاں باز تاں کوئی نہیں آونا، انہاں بدر توں بعد وت احد نی تیاری کرنی، وت خندق نی تیاری کرنی اور انہاں ایہہ شرارت جاری رکھنی۔ لیکن اللہ انہاں فرمانے پئے کہ ایہہ تساں ویکھ گھدا کہ میری مدد کیکوں آنی۔ اگر تسی باز آ ونجو تاں بہت اچھا اور تساں واسطے بہتر ہوسی، لیکن اگر تسی باز نہ ہو آنے تاں وت میدان کھلا، تسی وی آؤ اور ساڈی مدد وی انہیں ہن انہاں تے آسی، اور تسی وت جتنی مرضی تعداد وڈی گھن آؤ، اوہ تعداد تساں جتا نہیں سکنی۔ ظاہر ہے، جدے اللہ تعالیٰ نی طاقت اور قوت ہوئے، اس دے مقابلے وچ کون جت سکدا ہے؟ تاں پہلی آیت وچ اساں بیان فرمایا، إن تستفتحوا فقد جاءکم الفتح، تسی جیہڑی فتح منگنے ہو، اوہ تساں فتح لبھ گئی۔ إن تنتہوا فہو خیر لکم، اگر تسی باز آ ونجو تے ایہہ تساں واسطے بہت بہتر ہے۔ وإن تعودوا نعد۔ انہاں جس وقت شکست ہوئی تاں انہاں اک اعلان وی کیتا کہ اگلے سال اسی اسی بدر وچ اس لڑائی نا بدلہ گھننے واسطے وت آساں۔ تے ایہہ دھمکی وی دے کے گئے، نسنے وی وینے تے دھمکیاں وی پچھے سٹینے وینے کہ اسی جناب اگلی واری وت آساں۔ تاں اللہ الفاظ وی بالکل انہیں استعمال کیتے ہن جیہڑا انہیں کیتے ہن۔ فرمایا، إن تعودوا نعد، اگر تسی مڑ کے آسو تاں اسی وی مڑ کے آساں۔ ساڈی مدد، طاقت، قوت، ایہہ تاں نہیں کہ تسی جیہڑے اگلے سال آسو تاں کوئی مکی پئی ہوسی۔ اسی وی اپنی طاقت اور قوت سمیت اپنے نبی دی مدد واسطے آساں۔ إن تعودوا نعد، اگر تسی لوٹ کے آسو تاں اسی وی لوٹ کے آساں۔ ولن تغنی عنکم فئتکم شیئا، اور اگر ایہہ گل ہوئی تاں وت کوئی جماعت اور جتھا تساں نفع نہ دیسی، ولو کثرت، چاہے اوہ کتنا ہی زیادہ کیوں نہ ہوئے۔ وأن اللہ مع المؤمنین، اور گل ایہہ وے کہ اللہ آوے جے ایمان آلیاں نے نال۔ مومن جاں تک کھرا مومن ہے، تے انج ہو نہیں سکدا کہ مومن مومن ہوئے اور وت اس نال اللہ دی مدد نہ ہوئے۔ صحابہ کرام فرمیندے ہن، اساں ایجھے میدان وی فتح کیتے جنہاں وچ اٹھنی نا دودھ چوونے تے جتنا ٹائم لگنا، اتنے ٹائم which وی اساں میدان صاف کیتے۔ تے ظاہر ہے اوہ اساں نہیں کیتے، ساڈے اللہ کیتے۔ اور اللہ نی مدد ساڈے نال ہے۔ اور بعض صحابہ فرمیندے نیں کہ اساں مدد آسماناں توں لاہنی نظر آوے نی ہے، اور اسی اس وقت لڑائی شروع کرینے ہاں کہ بھئی ہن اللہ تعالیٰ نی مدد اترنی شروع ہو گئی، تے ہن لڑو، اور وت اللہ تعالیٰ انہاں فتح وی دینے۔ تے ایمان جیہڑا نا جی، ایہہ اللہ تعالیٰ نی بہت بڑی نعمت ہے۔ اگر لشکر مومن ہووے اور پورا لشکر ہی مومن ہووے، تو وت اللہ تعالیٰ نی مدد۔ صحابہ کرام نی تاریخ بھری پئی اور سیرت دیاں کتاباں بھریاں پئیاں۔ اس توں وڈی مدد سنگیو کے ہونی کہ سمندر وچکاروں پھٹ ونجن، راہ دے دیون، سمندر اتے، دریاواں اتے ٹرن لگ پون، اور جناب حالات اتنے سازگار ہو ونجن کہ نہ کشتی نی لوڑ ہے، نہ پلے نی لوڑ ہے، اور دریاواں دے اتوں ٹر کے وینے پین۔ 3-3 ہزار بندہ 1-1 لکھ بندے نال متھا لینا پیا، اور اللہ تعالیٰ انہاں فتح اور کامیابی دینے پے۔ تے اللہ نی مدد توں علاوہ کیکوں ممکن ہے؟ اور ایہہ وی ہویا کہ صحابہ کرام شام نے جیہڑے گورنر اور انہاں نے حکمران ہے، انہاں نے محلاں چ ونج کے پہلی دفعہ 5-10 صحابہ اکٹھا کلمہ پڑھیا اور لا الہ الا اللہ واللہ اکبر آکھیا، تے پورا محل کمبن لگ پیا بادشاہ، صرف کلمہ پڑھنے نال اور ایہہ جملے ابھرنے نال۔ تے ایہہ او لوگ ہے جیہڑے اللہ تعالیٰ نی 100% مدد گھن کے میدان وچ اترنے ہیں۔ تے چونکہ دین 100% ہے انہاں کول، تو ہن اللہ تعالیٰ نی مدد وی انہاں نال 100% ہے۔ ایہہ قیامت تک اللہ نا وعدہ کہ اگر دین اور ایمان اور تقویٰ اور پرہیزگاری اپنے کول رکھ کے تے وت تسی کہیں کافر نے مقابلے چ آسو، اللہ تعالیٰ نی مدد ایمان آلیاں واسطے اور ایمان آلیاں نے نال ہے۔ تو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، اللہ تعالیٰ ایہہ سارا کچھ کر کے وکھایا جی۔ اللہ تعالیٰ انہاں نی مدد وی کیتی اور ہر میدان نے اندر انہاں فتح وی دتی۔ حضرت ابوبکر نے دور توں جیہڑی قربانی شروع ہوئی، اس وچ وی، اور وت حضرت عمر رضی اللہ تعالیٰ تے اک پنجابی جیہڑا مجھ مار دتا، ہاں جی، کافراں نی کمر تروڑ کے رکھ دتی۔ اور جس میدان وچ وی لشکر بھیجا، روزانہ مدینے فتوحات دیاں ایہہ خبراں آنیاں کہ امیر المومنین، اج فلانا شہر فتح ہو گیا، اج فلانا ملک فتح ہو گیا، اج جناب ایہہ آ گیا، اج اوہ آ گیا، اور روزانہ خبر پئی ملنی۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ۔ اگلی آیتاں وچ اللہ ایمان آلیاں اصل گر وی دسینے پین اور انہاں ایہہ سمجھانے پین کہ میری مدد نا راستہ کیہڑا، اور اوہ جیہڑا راستہ تساں حاصل ہے نا، اس راہ تے پکے ٹکے رہو، تاں بس تساں تے مدداں اترنیاں رہسن۔ اور اوہ راستہ دو ہی لفظ ہن، اطیعوا اللہ ورسولہ، اللہ اور اس رسول نی اطاعت جاری رکھو۔ اللہ نی وی مخالفت نہیں کرنی اور اللہ نے رسول نی وی مخالفت نہیں کرنی۔ اللہ اور رسول نی اطاعت تے لگے رہسو تو اللہ نی مدد ہر میدان وچ تساں نے نال ہوسی۔ ولا تولوا عنہ وانتم تسمعون۔ ان اصلاحی دیاں آیتاں کہ بھئی اک تے اطاعت کرو اللہ اور اس رسول نی، اس نے احکام نی بجا آوری کرو، اور دوآ اللہ نے حکماں توں منہ نہ موڑو۔ وانتم تسمعون، حالانکہ تسی اللہ نے احکام سننے وی پئے ہو، یعنی سننے پئے ہو پورے اعتقاد نال۔ سننا تے کافر وی سننا پیا، لیکن مسلمان سننا وی ہووے، سمجھنا وی ہووے، اس تے اعتقاد وی رکھنا کہ اللہ اور اس رسول نی گل ہے، اس وچ کوئی غلطی نہیں۔ اور چوتھی گل سننے نی مسلمان نی ہونی کہ اس تے وت عمل وی کرے نا۔ تو اللہ تعالیٰ فرمانے پئے کہ تسی جکوں سننے پئے ہو، کہ سننے وی توجہ نال پئے ہو، میری گل سمجھنے وی پئے ہو، اور تساں نا عقیدہ وی ٹھیک ہے، اور تساں نا عمل وی اوے، تو وت لا تولوا عنہ، اللہ نے حکم توں کہیں وقت وی روگردانی نہیں کرنی، اس تے پکا کھڑونا، میری مدد ہمیشہ تساں نے نال ہوسی۔ ولا تکونوا کالذین قالوا سمعنا۔ اسے یہود و نصاریٰ جیہڑے پہلے اہل کتاب گزرے، انہاں نی مذمت فرمانے پئے کہ کچھ لوگ تساں توں پہلے وی گزرے، جیہڑے آکھنے ہیں کہ اساں سن گھدا، لیکن عملی طور تے انہاں نے سنن کوئی نہیں، یعنی منینے نہیں، تساں انہاں نی طرح نہیں ہونا۔ لا تکونوا کالذین، تساں انہاں لوگاں جیہے نہیں ہونا جنہاں آکھیا کہ سمعنا، اساں سن گھدا، وهم لا یسمعون، حالانکہ انہاں سنیا کوئی نہیں۔ یعنی سن تاں گھدا، ڈورے تاں نہیں، لیکن لا یسمعون مطلب اوہ سننے تے انہاں فائدہ نہیں اٹھایا، تے تساں انہاں جیہے نہیں ہو۔ اور بعض صحابہ کرام ایجھے ہوئے وی نہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث ہے، آپ فرمایا، میرے توں بعد ایک ایجھا زمانہ آسی کہ لشکر ویسی اور لشکر والا امیر اعلان کریسی کہ اس لشکر وچ کوئی ایجھا بندہ وی ہووے جس اپنیاں اکھیاں نال حضور نال دیدار کیتا ہوئے۔ تے کوئی ہک دو بندے آکھسن کہ اسی موجود ہاں جنہاں حضور صلی اللہ علیہ وسلم ویکھیا۔ اور وت اوہ امیر لشکر اور لشکر جیہڑا، انہاں دی برکت نال اللہ تعالیٰ کول دعا منگسن کہ یا اللہ، اسی آئے ہوئے ہیں لڑنے واسطے، لیکن ساڈے وچ اوہ لوگ موجود ہن جنہاں تہاڈے نبی ویکھیا وا، تے توں انہاں دی برکت نال اساں فتح دے۔ آپ فرمایا، انہاں دی برکت نال اس لشکر فتح لبھسی۔ وت ایک وقت آکھسی کہ لشکر وچ اعلان ہوسی کہ کوئی بندہ آوے جا جس حضور پاک صلی اللہ علیہ وسلم نال کجھ لمحے گزارے ہون، آپ ویکھیا ہوئے، آپ تکیا ہوئے۔ تے پورے لشکر وچ کوئی بندہ ایجھا نہ ہوسی جس حضور تکیا ہوئے، یعنی ایک صحابی وی نہ ہوسی۔ تے اوہ دوبارہ اعلان کریسی کہ کوئی ایجھا بندہ ہوئے جس انہاں تکیا ہویا ہوئے جنہاں حضور تکیا ہوئے، یعنی کوئی تابعی ہوئے۔ اس وقت تابعین ہوسن بہت سارے، انہاں آکھسن جی میں ویکھے وین 10 صحابہ، میں پنج ویکھے وین، میں 10 ویکھے وین، میں دو ویکھے وین۔ تے وت اوہ امیر اور اس نا جیہڑا لشکر ہے، اوہ اللہ تعالیٰ کول دعا منگسی کہ یا اللہ، ان لوگ جنہاں انہاں لوکاں ویکھیا وا، جنہاں حضور ویکھیا وے، تے انہاں دی برکت نال توں اساں فتح دے۔ تے اللہ تعالیٰ انہاں دی برکت نال وی اس لشکر فتح دیسی۔ یعنی جنہاں خالی صحابہ کرام ویکھ گھدا، تے ویکھنے والیاں دی برکت نال فتح ملنی پئی۔ تے جیہڑے وے سائیں آپ لشکر اور پڑے وچ ہن، تے انہاں نال اللہ تعالیٰ دی مدد کتنی کامل اور مکمل ہے۔ تے صحابہ انہاں جیہے نہیں ہوئے، جنہاں دے متعلق اللہ فرمانے پئے کہ تساں انہاں لوگاں وانگ نہیں ہونا جنہاں خالی آکھیا کہ اساں سن گھدا لیکن انہاں عمل نہیں کیتا۔ صحابہ کرام سننے نا وی اعلان کیتا اور وت اطاعت کر کے وی دنیا وی تکائی اور اپنے رب وی تکائی کہ اساں جس تے تساں کھلارا اور جس حکم تے تساں کھلارا، اس ساڈے چ کوئی کمی اور کوئی اس دے اندر آپ صلی اللہ علیہ وسلم نی دتی ہوئی تعلیمات تے کوئی شے ساڈے چوں چھٹی نہیں۔ اس توں صحابہ کرام نی جیہڑی انفرادی زندگی نا، اوہ زندگی چ کوئی ایجھی کمی بیشی نہیں کہ جس سے کوئی بندہ انہاں تے انگلی اٹھا سکے۔ اور اسے چ انہاں اللہ تعالیٰ اپنے ایمان نے اندر، عمل نے اندر، نیکی نے اندر بادشاہواں زور لائے۔ انہاں حسین و جمیل عورتاں پیش کیتیاں، حکومتاں پیش کیتیاں اور کر و فر اور دنیا دیاں نعمتاں انہاں نے سامنے پیش کیتیاں، لیکن ایک بندہ وی اپنے ایمان توں وکیا نہیں کہ میں اسی چھوڑ دیواں یا ادھے لگ ونجاں یا ادھے لگ ونجاں۔ ہرقل روم، ابو سفیان کوں ایہہ گل وی پچھی ہے کہ جنہاں حضور من گھدا، انہاں چوں کوئی پچھاں وی ہٹا؟ اس آکھیا جی ہٹنے شٹنے کوئی نہیں، اگی تے وی پا دیواں تاں وی نعرے اسی نے مرینے۔ اس آکھیا ایہہ نبی نے برحق ہونے دی دلیل ہے کہ جیہڑا نبی سچا ہونا، اساں جیہڑے من گئے نے تے وت پچھاں نہیں ہٹنا۔ تو اللہ تعالیٰ صحابہ کرام نے فرمایا کہ تسی اس تے قائم رہو۔ ان شر الدواب عند اللہ، مخلوق وچوں سب توں برے اوہ لوگ ہن جیہڑے گونگے وی ہون تے جناب ڈورے وی ہون۔ صم بکم، صم آہن ڈورے ہن، بکم آہن گونگے ہن۔ الذین لا یعقلون، جنہاں وچ عقل نہیں۔ ایہہ مطلب نہیں کہ جتنے ڈورے ہن اوہ برے ہن یا جتنے گونگے ہن اوہ برے ہن۔ مطلب ایہہ وے کہ ایہہ جے ڈورے جیہڑا حق نہیں سننے۔ اونج تاں کن ہون انہاں نے، سننے وی پین، باقی ساریاں گلاں سننے، حق گل نہیں سننے، اساں قبول نہیں کرنے۔ اور بکم گونگے کہ حکم ہوئی چو حق گل ابھرنی نہیں۔ ان بندے وی اللہ ناپسند ہوئے، چپ کر کے گھگو بن کے بیٹھا رہے۔ اس گل کیتی تاں ہاں ایہہ وی ٹھیک ہے، اس گل کیتی تاں ہاں ایہہ وی ٹھیک ہے۔ سارے تاں نہیں نا ٹھیک ہونے، جتھے غلط ہے اتھے ابھرنا وی چاہیے۔ تاں اللہ جتھے ایجھا بندہ ناپسند ہے جیہڑا حق سنے نہیں، انجے ہن اللہ اوہ وی ناپسند ہے جیہڑا حق ابھرے وی نہیں۔ تے کئی بندہ ایہہ ہونا، میں سارا راضی رکھاں جی، میں توں کوئی رسے نہیں، کوئی ناراض نہ تھیوے۔ تے ایہہ وی گونگا، اساں وی اللہ تعالیٰ گونگا آکھنے پئے کہ ایجھا گونگا نہیں ہونا۔ اللہ تعالیٰ اوہ لوگ پسند ہن جیہڑے حق گل کرنے، جساں حق سمجھنے، اساں ابھرنے وی آون۔ حق گل سن گھنن تاں اساں منینے وی آں۔ ایمان تے ہی وے۔ ولو علم اللہ فیہم خیرا لاسمعہم۔ فرمایا، یہود و نصاریٰ، مشرکین مکہ، انہاں وچ اگر اللہ بھلائی جاننے ہوون نا، تاں لاسمعہم، انہاں وی نفع والا سنوا دیون نا۔ اور اللہ نہ جاننے نا مطلب ایہہ وے کہ انہاں وچ ایہہ شے کوئی نہیں، کیونکہ جیہڑی شے ہونی، اساں اللہ ضرور جاننے۔ تے انہاں وچ بھلائی چونکہ اوے نہیں، اس توں انہاں سننا کوئی نفع نہیں دینا۔ ولو اسمعہم، ایہہ اور جس وقت انہاں وچ بھلائی کوئی نہیں، تے انہاں جتنا مرضی پہ سناؤ، لتولوا وہم معرضون، ایہہ منہ پراں ہی کریسن اور تساں نی تعلیم توں اعراض ہی کریسن، قریب نہ آسن۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه.